عزت ہر بندے دی ہوندی اے تے ہر بندے نوں پیاری ہوندی اے، لیکن ایتھے تماشائی بندے زیادہ نیں، کسے دی عزت دا تماشا ویہندے نیں۔ اک نوجوان عورت نا جا رہی سی، گھیو ویچن والی سی، سر تے رکھ کے نا گھیو ویچ رہی سی بازار دے وچ۔ اگوں اک کوئی چودھری ٹائپ بندہ آ رہیا سی، اوہنے اوہنوں آکھیا بھئی گھیو ویچنا؟ اوہنے آکھیا بھئی ویچنی آں۔ آہندا مینوں گھیو چیک کراؤ۔ وچاری سر توں لاہ کے نا تے گھیو تھلے رکھن لگی تے اوہ گرم گھیو سی، گرمی دے دیہاڑے سن، تھوڑا جیہا گھیو اوہدے وچ اچھلیا تے اوہ جیہڑا چودھری سی اوہدے کپڑیاں تے پے گیا۔ چودھری لال پیلا ہو گیا، اوہدی بے عزتی کرن لگ پیا۔ اسے طرح لوک تماشا ویکھن والے تماشائی اکٹھے ہوندے گئے۔ عورت وچاری بے بس، اوہدیاں منتاں کرے، ترلے پاوے بہت زیادہ، لیکن اوہ چودھری جیہڑا سی نا اوہ نہ سمجھے۔ اک نوجوان بندہ اوہنے چر نوں گزرن ڈیا سی تے اوہنے پچھیا بھئی رولا کی؟ اوہنے کہیا اس طرح نا کپڑیاں دے اتے گھیو پے گیا۔ اوہ اوہنوں مرد نوں، اوہ جیہڑا چودھری سی نا، اوہنوں نوجوان آہندا بھئی توں جاندی کر۔ اوہنے کہیا نہیں نہیں، میں 1000 درہم دا سوٹ لیا سی تے انج تے اونج۔ اوہنے 1000 درہم کڈھیا اپنی جیب دے وچوں تے اوہنے چودھری نوں پھڑا تا۔ اوہنے کہیا لے 1000 درہم، تے ہن رولا مک گیا؟ چودھری آہندا جی ہن رولا مک گیا۔ تے چودھری ٹر پیا اپنے رستے۔ اوہنے کہیا چودھری صاحب، کدھر؟ آہندا کیوں، کی ہویا؟ اوہنے کہیا 1000 درہم۔ نوجوان نے کہیا کاہدا لیا ای؟ آہندا اوہ تے میرے کپڑیاں تے گھیو پیا، اوہدا لیا۔ اوہنے کہیا نہیں، توں لیا، تیرے کپڑیاں دی قیمت لئی اے، کپڑے ایتھے لاہ کے جا، پیسے لئے نہیں ایہدے۔ اوہ جدوں ایہہ گل چودھری نے سنی تے اوہ ہکا بکا ہو گیا۔ آہندا توں ہن مینوں بے عزت کرنا اینی عوام دے وچ؟ اوہنے کہیا تے جیہڑا توں 1.5 گھنٹے دا بے عزت کرن ڈیا سیں، کی اوہدی عزت ہو رہی سی اینی عوام دے وچ؟ اک عورت دی، مجبور لاچار عورت دی توں کر رہیا سیں بے عزتی۔ ہن ایتھے کپڑے لاہ تے فیر چلا جائیں اپنے گھر نوں۔ اوہ چودھری آہندا توں اپنے پیسے لے لے۔ اوہنے کہیا پیسے انج نہیں میں لینے، پیسے لینے تے فیر جو میں منگاں نا توں دئیں۔ توں منگیا سی، میں 1000 درہم دے تا تینوں۔ اوہنے کہیا توں کنے منگنا؟ آہندا میں 2000 درہم منگنا۔ جوان آہندا۔ چودھری وچارے ویکھیا ہن اس توں علاوہ حل کوئی نہیں سی، یا بے عزت ہوندا عوام دے وچ یا 2000 دیندا۔ اوہنے جیب چوں کڈھیا تے 2000 روپیہ دے دتا اوہنوں۔ اوہ نوجوان نے پھڑیا تے اوہنے آکھیا بھئی میں اس عورت نوں ایہہ جیہڑا 2000 ہے نا، اک بطور تحفہ یا جو وی ہدیہ ٹائپ جو وی میں ایہنوں دینا واں۔ اس گل توں سانوں ایہہ حاصل ہوندا بھئی اگر کوئی مجبور بندہ، لاچار دی کوئی بندہ بے عزتی کر رہیا یا کوئی تماشا بنا رہیا نا، تے تماشا ویکھن والے نہ بنیا کرو، اوہدی سپورٹ کریا کرو، اوہدی مدد کریا کرو۔ تہاڈی مدد نال اگر ایہہ کسے دی عزت بچ جاوے تے ہور کی چاہیدا تہانوں؟ ہمیشہ کسے دی سپورٹ کرن والے بنو تے کسے دا تماشا نہ ویکھیا کرو یار۔